جی ماشاءاللہ، ایہہ ہے جی ساڈا رحیم یار خان شہر دا دعا چوک۔ دعا چوک دے نام توں مشہور ہے جی ماشاءاللہ۔ بالکل ڈسٹرکٹ پریس کلب دے سامنے ہی، اک سائیڈ تے پریس کلب اور دوسری سائیڈ تے ایہدے سامنے ہی، اوہ سامنے ڈاک خانہ، پوسٹ آفس۔ ماشاءاللہ دیکھو کتنا پیارا۔ ایہہ تہانوں دکھانا باہرلا، ایہہ سامنے مین روڈ ہے اور ایہہ سامنے بونفائر والیاں دی شاپ اور ایہناں دے سامنے اپ سائیڈ تے ایہہ اک چھوٹا جیہا پارک بنیا ہویا ہے۔ چلنے اس پارک دے اندر اور پارک دی تھوڑی جیہی سیر کرنے آں، واک شاک وی کرنے آں اور اج تہاڈے نال کوئی تھوڑی جیہی بہت خصوصی ضروری گلاں کرنیاں نیں، اوہ گلاں وی کرنے آں۔ ویڈیو نوں اج لازمی پورا دیکھیو، ویڈیو نوں سکپ نہ کریو۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت ہووو گے، اللہ پاک تہانوں ساریاں نوں خوش رکھے، ہسدے رہو، وسدے رہو تے اپنی دعاواں وچ مینوں یاد رکھو۔ تے کرنے ویڈیو دا آغاز۔ اج اک بہت ہی خاص گل تہاڈے نال کرنی ہے کہ میری گڈ لک کہ میں اس قابل نہیں ہے، لیکن فیر وی اوہناں دی مہربانی کہ جنہاں نے مینوں اس قابل سمجھیا۔ تے کیونکہ مینوں اج اک، دو میرے توں وڈے، ویسے ماشاءاللہ جتنے وی میرا تھوڑا بہت ہے، میرے توں سب ہی وڈے نیں۔ لیکن اس دے باوجود وی نا، مینوں دو وڈے یوٹیوبر نیں جنہاں دا مینوں کمنٹس آیا، میسج آیا۔ کی میسج آیا وی تہاڈے نال شیئر کرنے آں۔ تے تہانوں پہلے نال نال پارک دا وی تھوڑی جیہی سیر کرا لواں، فیر گل بات کرنے آں۔ میں موجود ہاں جی اج بالکل اک چھوٹا جیہا پارک تے خوبصورت جیہا پارک، اس دے اندر میں کہیا چلو اج تہانوں اک تے پارک دی سیر کرانے آں اور اس دے نال نال کوئی تھوڑی جیہی تہاڈے نال گپ شپ لگانے آں۔ تے پارک دی سیر دا تہانوں آغاز کرانا کہ دیکھو جی ایہدا اندرلی سائیڈ توں ایہہ سامنے مین انٹرنس ہے اور ایہہ دیکھ لو کہ جی اندر دا واک وے بنیا، بالکل چھوٹا جیہا پارک ہے دیکھو۔ لیکن ہے بہت خوبصورت۔ اگے چل کے تہانوں تھوڑا جیہا دکھا دینا۔ بس بالکل چھوٹا جیہا پارک، جتھوں تک تہانوں سامنے دیوار نظر آ رہی ہے نا، اوہ دیکھو۔ اور ایہہ اتھے بیٹھن لئی، گپ شپ کرن لئی بنایا ہویا نظام۔ پہلے تہانوں تھوڑی سیر کرا لاں، فیر گپ شپ لگانے آں جی۔ اک بہت خاص گل ہے تہاڈے نال کرنی۔ اور ایہہ سامنے دیکھو، نال ہی مین روڈ گزر رہیا۔ ایہہ دیکھو جی، سامنے نال ہی روڈ گزر رہیا، بلدیہ والے صفائی وغیرہ کر رہے آ۔ ایہہ دیکھو جی، میں کوشش کرنا اگے جا کے تہانوں قریب توں ہور قریب توں ہو کے دکھانا۔ ایہہ دیکھو جی، بالکل روڈ دے نال ہی چھوٹا جیہا پارک بنایا ہویا ہے۔ جیویں کہ تہانوں پہلے پارک دکھائی، تے ہن کو تھوڑا جیہا اندر دا وی تہانوں میں ایہدا وزٹ کرا لینا۔ تے یوٹیوبراں دی مینوں آئے میسج، اوہ وی تہانوں شیئر کرنے اور اس دے نال نال نا ایہہ اک رمضان شریف دے حوالے نال اک چھوٹے جیہے بچے دی سٹوری بہت پیاری، اوہدے بارے وی تہانوں دکھانا۔ میں پہلے تہاڈے نال اوہ شیئر کرنا، چھوٹے بچے دی کہانی، کہ تسی دیکھو اور اوہ بچہ دیکھو، بچہ کڈا کہ اور اوہنے گل کڈی وڈی کر دتی ہے نا۔ اوہدے والدین وی اک دفعہ تے تھوڑا جیہا پریشان وی ہوئے۔ تے ایہہ چیک کرو جی، ماحول کتنا پیارا، چھوٹا جیہا پل بنایا ہویا۔ ایہہ دیکھو باہر کتنا پیاری ڈیزائننگ کیتی گئی۔ ایہہ پل بنایا جی، تھلے پانی شانی تے نہیں ہے فی الوقت، لیکن اگر پانی ہوندا تاں بہت پیارا منظر بننا سی۔ میں ہن کتے بیٹھنا، بہہ کے تہاڈے نال گل بات کرنے۔ اچھا جی، تہانوں میں پہلے ویڈیو دکھانا، پہلے تسی بچے دی ویڈیو دیکھو کہ اوہ بچہ، اوہدی عمر دیکھو اور اوہدے کم دیکھو کہ اوہنے اپنے والدین نال کی گل کیتی۔ ایہہ ہونا چاہیدا اک جذبہ مسلماناں دا، جنہاں نوں واقعی ہی، میرا تاں بہت دل خوش ہویا۔ تسی اس بارے اپنا کمنٹس، رائے ضرور دینی کہ تہانوں ایہہ کیسا لگا۔ دو کو دن پہلے پتہ چلیا، ماشاءاللہ اچھی گل ہے، ویسے خوشی ہوندی ہے دیکھ کے ایداں دے معاملات۔ مینوں دو دن پہلے پتہ چلیا کہ علی دا نا اک دن روزہ رہ گیا، تے ستا رہ گیا شاید، یا اٹھیا نہیں گیا یا کس طرح معاملہ۔ تے دنے اٹھ کے تے ماں پیو دے نال، امی ابو نال ناراض ہویا اور روندا رہیا، کہندا، "تسی مینوں اٹھایا کیوں نہیں، میرا روزہ چھٹ گیا۔" ایویں ہی ہے؟ ہیں علی؟ دسدا نہیں ہن۔ ہیں؟ کیوں اکبر، ایویں گل اے؟ سکول جا رہیا سیگا۔ اچھا۔ تے مینوں نہیں پتا لگا، مینوں کہندا کہ اج میں نا گڈی تے ہی آ جانا۔ اچھا۔ میں حیران پریشان، میں کہیا، یار بیٹا، توں کیوں اس طریقے نال ایہہ گل، میں پریشان ہو کے میں کہیا، یار توں ایہہ گل کیتی کیوں آ؟ ہاں۔ فیر مینوں کہندا، مینوں روزے واسطے کیوں نہیں اوتھے چل، اوتھے چل۔ اچھا۔ مینوں روزے واسطے کیوں نہیں تسی اٹھایا ہیگا کہ میں تے اج فیر گڈی تھلے آ جانا۔ اوئے مار اوئے، نا پت، ایداں۔ میں لے کے گیا امی دے کول، امی نوں فیر اسے طرح ہی اوہدے نال ہی گلاں کرن، میں کہیا، بیٹا دوبارہ گل کیتی، ایہہ گل نہ کریں، تہاڈے توں پہلے سانوں کچھ ہو جائے۔ ہاں، نہیں پت، ایداں دی گل نہیں۔ ویسے ہاں، بچے نا بس، لیکن اچھا، ویسے اک گلوں دیکھیا جائے، اچھی گل اے یار، ماشاءاللہ، ایہہ ہی عمر ہوندی اے بچیاں نوں، کسے وی رستے تے لگ جان نا، ایہہ ایہناں دی قسم دی سمجھو کہ دین نال لگاؤ دی گل اے نا۔ گائز، جیویں تسی دیکھیا اک چھوٹے بچے دا ماحول کہ اوہنے اپنے والدین نوں کی کہیا روزیاں دے حوالے نال۔ تے باقی گل کرنے آں کہ یوٹیوبر نے مینوں میسج کیتے، اوہناں میسجاں دے حوالے وی میں تہانوں ڈسکس کرنا۔ باقی میں اس توں پہلے اپنی گل کر لواں کہ تھوڑی جیہی کہ دیکھو، جتنے وی یوٹیوبر نیں نا، جتنے وی چھوٹے یوٹیوبر نیں، اوہ اگر خود مل جل کے اک دوسرے نوں سپورٹ کرن نا، تے میرا نہیں خیال کہ سانوں کوئی کسے دی منت ترلا کرنی پئے گی یا سانوں کوئی پیڈ سروس لینی پئے گی۔ کچھ لوک پیڈ سروس لین دی وی کوشش کردے آ کہ مطلب مل خرید لئے سبسکرائبر اور واچ ٹائم وغیرہ خرید کے اپنا نظام جیہڑا اک نا اک کرائٹیریا یعنی کہ جیہڑا ٹارگٹ اے اوہ پورا کر لو۔ لیکن میرا نہیں خیال کہ بھئی ایہہ بہتر اے۔ وقتی طور ایہدا فائدہ ہے، لیکن ویسے ایہدا بہتری دے لحاظ نال دیکھیا جائے تو کوئی ایہدا فائدہ نہیں ہے اس چیز دا۔ میری ایہہ عادت اے کہ بھئی میں جس بندے نوں وی سپورٹ کر رہیا نا، جس بندے نوں مطلب سپورٹ کی کرنا کہ جس بندے دی ویڈیو دیکھنا میں، اس بندے دی ویڈیو شروع توں لے کے اینڈ تک بغیر سکپ کیتے میں دیکھدا۔ اوہدا اک تے جیہڑے بندے یوٹیوبر نیں نا، نویں یوٹیوبر، اوہناں نوں پتہ اے اس چیز دا، یا جیہڑے پرانے نیں اوہناں نوں تاں بہت زیادہ تجربہ نیں اس چیز دا کہ اگر اک بندے دی ویڈیو سکپ کر کے ویکھی جاوے یا تھوڑی کو جیہی پہلے کچھ منٹ ویکھ لئی جاوے نا، اور باقی اینڈ والا حصہ نہ دیکھیا جاوے تے اوہدا اک بیڈ ایفیکٹ، یعنی کہ اک برا سگنل جاندا یوٹیوب نوں کہ بھئی ایہدی ویڈیو دے وچ کوئی دم خم نہیں ہے یا ایہنوں لوک سکپ کر کے دیکھ رہے آ، اوہدا فیر چینل دے اُتے تھوڑا جیہا اثر پیندا۔ میں خود نواں یوٹیوبر ہاں، نیو کریئیٹر ہاں، تے مینوں اس چیز دا احساس اے، میں جس بندے دی ویڈیو دیکھنی اے، میں اوہدی ویڈیو اینڈ تک پوری دیکھنا، ٹھیک اے۔ جیہدی نہیں دیکھنی، ٹائم نہیں ملیا، کوئی تھوڑا مسئلہ مسائل اے، تے میں نہیں دیکھنی۔ ایہہ نہیں ہے کہ بس میرے نال وی خود ایہہ ہو رہیا، میں دیکھ رہیا کہ لوک آندے آ، ویڈیو دے اُتے تھوڑا جیہا کلک کیتا، بس لائک کیتا، کمنٹس کیتا تے فوراً چلے گئے۔ چند اک ہے نیں دوست، کوئی اک دو سسٹر نیں، کوئی اک دو باقی دوست نیں کوئی تھوڑے بہت، اوہ فل سپورٹ کر رہے نیں، اوہناں دا مینوں پتہ اے۔ لیکن میں جس نوں وی سپورٹ کرنا، اس لحاظ نال کرنا، چاہے میں 2 دن بعد ویڈیو دیکھ لاں، اوہناں دی جیہڑیاں بقایا ویڈیو رہندیاں ہوندیاں، ساریاں اکٹھیاں کور کر لینا، یا جیہڑی موجودہ ویڈیو دیکھ رہیا ہاں، صرف اوہی دیکھ لینا، لیکن دیکھنا پوری اے۔ باقی تسی ایہہ دیکھو، کمنٹس آیا کہ اک، "پلیز سپورٹ می"۔ حالانکہ ایہناں دے ماشاءاللہ سبسکرائبر میرے نالوں زیادہ نیں اور ایہناں دی ویڈیو تے ویوز وی میرے نالوں زیادہ آ رہے، لیکن فیر وی اوہناں دی محبت اے کہ اوہناں نے مینوں کہیا۔ میں اتنا وڈا کوئی یوٹیوبر نہیں ہے جیہڑا میں کسے نوں سپورٹ کر سکاں۔ میری سپورٹ ایہی اے کہ بس میں ویڈیو پوری دیکھ لینا، جس دی وی دیکھاں۔ لیکن میری وی ایہہ گزارش اے کہ جتنے وی نویں یوٹیوبر نیں مینوں دیکھ رہے، یا اس توں علاوہ جیہڑے میرے چاہن والے آ، میرے ویورز نیں، سبسکرائبر نیں، جنہاں the channel وغیرہ نہیں ہے، میری اوہناں اگے ایہی ریکویسٹ اے، گزارش اے کہ بھئی برائے مہربانی ویڈیو پوری دیکھ دیا کرو۔ تسی بے شک ویڈیو دیکھ نہیں سکدے نا، مصروف ہوندے او، کوئی مسئلہ مسائل ہوندا، ویڈیو چلا کے اک سائیڈ تے رکھ دیا کرو۔ ویڈیو چلدی رہوے، جدوں ویڈیو دا مک جاوے، اودوں بے شک تسی اپنا موبائل دوبارہ واپس چک لیا کرو، لیکن ادھ چھڈنا یا سکپ کرنا ایہہ مناسب نہیں ہے۔ باقی ایہہ اک دوسرا میسج آیا جیہڑا، ایہہ دیکھو تسی، ایہہ ماشاءاللہ دونوں میاں بیوی مل کے بناندے نیں ویڈیو وغیرہ۔ تے ایہناں the message آیا کہ بھئی کوئی ناراضگی تسی ساڈے تے، ساڈے پاسے یعنی کہ نہیں آ رہے، مطلب کہ بھئی ساڈی ویڈیو تے زیادہ تر نہیں آ رہے۔ میں ایہناں اگے گزارش کرنا چاہواں گا کہ بھئی میں ہر بندے دی ویڈیو تے آنا، لیکن میں پہلے وی گل کر گیا کہ خصوصی طور تے نا، جیہڑے مطلب نویں یوٹیوبر نیں نا، جنہاں دے چینل مونیٹائز نہیں ہوئے، اوہناں نوں میں زیادہ ٹائم دے رہیا، اوہناں نوں میں زیادہ سپورٹ کر رہیا، کیونکہ اوہناں نوں واچ ٹائم دی زیادہ ضرورت اے۔ جنہاں دے چینل مونیٹائز ہوئے ہوئے نیں، کافی سارے یوٹیوبر نیں جنہاں نوں میں فالو کر رہیا، جنہاں نوں دیکھ رہیا، سپورٹ کر رہیا۔ مونیٹائزیشن توں بعد وی واچ ٹائم دی ضرورت ہوندی اے۔ مطلب کہ واچ ٹائم دا مقصد اے کہ بھئی آڈیو ریٹینشن ہوندا اے کہ بھئی تہاڈی ویڈیو تے لوک کتنا دیر رک رہے آ، تے اس حوالے نال وی میں اوہناں نوں سپورٹ کرنا۔ لیکن میں پہلی ترجیح اوہناں نوں دینا کہ جنہاں the channel اجے مونیٹائز نہیں ہویا۔ اس واسطے میں معذرت خواہ، اگر میری گل کوئی بری لگی ہووے، سسٹر اور بھائی ناصر، تے لیکن میں ویڈیو تہاڈی تے ضرور آنا، بس کجھ تھوڑا جیہا مین پرابلم ایہہ وی کہ رمضان شریف دی وجہ توں تھوڑے جیہے معاملات جیہڑے نیں نا، عام دناں دی نسبت نہیں روٹین دے اُتے، کیونکہ تھوڑا جیہا فیر مسئلے مسائل ہوندے آ، خاص طور تے نماز تراویح، فیر روزہ، فیر ریسٹ، فیر مین پرابلم فیر نال ایہہ وی کہ میری ڈیوٹی وی ہے، 12 گھنٹے ڈیوٹی کرنی، ڈیوٹی توں بعد باقی فیر سارے معاملات۔ اسے وجہ توں رمضان شریف دے وچ میرے اپنی ویڈیو یعنی کہ نا ڈیلی بیس تے نہیں آ رہیاں۔ اکثر اوقات ویڈیو دے وچ ناغہ پے جاندا، ویڈیو ڈیلے ہو جاندی اپلوڈ کرن لگیاں۔ لیکن باقی اگر کوئی میں انشاءاللہ کوشش پوری کرنا ہونا۔ امید ہے کہ بھائی ناصر تسی میری اس گل تے متفق ہووو گے، مطمئن ہوئے ہووو گے کہ میں زیادہ تر جیہڑا نا سپورٹ جنہاں نوں کر رہیا اور تہاڈی ویڈیو تے کم کیوں آ رہیا۔ آنا ضرور آں، لیکن فیر میری ایہہ گارنٹی ہوندی ہے کہ جدوں میں آنا اودوں تہانوں فل سپورٹ کرنا۔ امید ہے کہ تہانوں میری ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی ہوئے تاں لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو اور اس ویڈیو دے بارے اپنی رائے ضرور دیو۔ جو جو میرا ویڈیو دیکھ رہیا میری، اگر میرے چینل تے ویڈیو پہلی واری دیکھ رہے ہو تاں چینل نوں سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے ہاں فیر نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔